السلام علیکم۔ کہندے بئی لگی آلیاں نوں نیند نہیں آؤندی، بئی تیری کیویں اکھ لگ گئی۔ گل لگن دی، گل پیار دی، گل عشق دی، گل پچھوکڑ دی۔ اسیں لوکاں نوں پچھوکڑ چیتے کراندے سی۔ سانوں اک بھرا نے، کتھے بیٹھا ستاں سمندراں توں پار، اوہنے سانوں پچھوکڑ چیتے کرا تا۔ ہائے، اسیں اک تھاں تے بیٹھے روٹی کھاندے، ڈبہ پلاسٹک دا سی۔ اوہنے اوتھے بہہ کے فلم دیکھی، کیہڑے ملک چ بہہ کے دیکھی، بندہ کون سی، فیر اوہنے گانہہ کی کیتا۔ ہن تسیں دیکھ رہے او بئی بھنڈاری پئی اے، وچ سپ آ، جوگی بیٹھا۔ ہن دیکھدے آں بئی جوڑی تمبے، ہاں جی، جوڑی تمبے والا کی کر کے تفصیل دسدا بئی ایہہ جیہڑیاں شیواں اسیں لے کے بیٹھے آں، بئی ایہہ کی شے آ؟ کڈھو سپ ایہدے چوں۔ نہیں، سپ نہیں نکلنا ہے۔ خط نکلنا۔ ایہہ خط نکلنا ہے، بڑا خط بھیجیا اوہنے، پچھوکڑ چیتے کرا۔ ہاں، محبت والا، یعنی کہ جیہڑا نا گل ہے آ۔ تے ایہہ جی جیہڑا ساڈے کول ہن تک خط ایہہ پہنچیا وا نا، ایہہ عبدالعزیز قائم صاحب ہیگے آ، اوہناں نے۔ اوہناں دے راہیں؟ ہاں، اوہناں دے راہیں۔ لیکن اوہناں نوں جناب جیہڑا یاد کرایا نا، جناب عامر شہزاد رانا صاحب ہیگے آ کیلیفورنیا امریکہ توں۔ امریکہ چ۔ ہیں؟ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ عامر شہزاد صاحب، جیوندے وسدے رہو جی، جیوندے وسدے رہو۔ بڑی خوشی ہوئی۔ ہاں، اوہناں نے جناب، اوہناں نوں، جیہڑے عبدالعزیز صاحب آ، اوہناں نوں کہیا بئی ساڈے جیہڑے دوست آ نا، انجم سرویا صاحب، اوہناں نوں ایہہ چنگیراں بنا کے نا بھیجو، ہیں۔ تے اوہناں نے کہیا جی اسیں ہن ایہہ چنگیراں دا جیہڑا تحفہ بھیج رہے آں، بئی ایہہ دیکھو کہ ایہہ تن چنگیراں، ہیں، بلکہ اک ایکسٹرا وا، ہیں، تے اک آہ ہارٹ پارٹ آ، ہیں۔ تے ایہہ بالکل ایہہ کہندے بئی ساڈی ثقافت دا جیہڑا وا نا ہے آ، تے ایہناں نوں کرنا چاہیدا۔ ایہہ کم بڑا مشکل آ، تے مینوں نا ایہہ بہت ساریاں شیواں ایہدے توں نا یاد آ گئیاں۔ آہ ہن بند۔ ہاں۔ ایہہ کھلدا نہیں۔ ہاں۔ ہن بند ہو گیا۔ ایہہ ہاں جی۔ پورا ڈھکن لگ گیا۔ ہاں، پورا ڈھکن آ ایہدے۔ تے ایہدے چ یعنی کہ روٹی وی قائم آ تے اوہ فیر پلاسٹک وی نہیں ہے۔ تے بڑا کم ایہہ اصل چ نا شروع شروع چ کنک جدوں وڈھی جاندی سی نا، تے اپروں سٹے لاہ لیندے سی تے ناڑ رہ جاندا سی۔ ناڑ دیاں نا اپنے چنگیراں بناؤندیاں سی بیبیاں، اوہ ناڑ نوں نا رنگیا جاندا سی۔ تیرے ہے علم چ ناڑ والیاں چنگیراں دا؟ نا، اسیں تاں کھجی دیاں دیکھیاں یا سلواڑ دیاں ویکھیاں۔ اوہ ہوندا سی ناڑ جیہڑا وا نا، اوہ ناڑ دے اپر یعنی کہ فیر اوہ منڈھدے، اوہناں نوں نا ناڑ نوں رنگ، ہرا، لال، پیلا جیہڑا وا نا، اوہ کیتا جاندا سی اور بڑی اوہ خوبصورت جیہڑی اے نا چنگیر لگدی۔ اس توں بعد فیر دوسری آ گئیاں کھجی دیاں چنگیراں جیہڑیاں وا، اوہ کھجی دی، اوہناں نوں وی اس طرح ہی یعنی کہ مختلف طریقیاں نال ایہہ ہارٹ پارٹ وی بنے ہوندے سی۔ ایہہ ہن یعنی کہ جدید دور آ گیا ہن، ہیں، یعنی کہ پرانے کم نوں جدید انگ چ ہی اوہناں نے کیتا کہ ایہہ فیر اس طرح آہ ہے آ، پشم جیہی ہے، کوئی اُن ٹائپ جیہی ہے، دھاگا جیہڑا وا کجھ دوسرے دھاگے آ، اور فیر وچ شیشے وی لائے آ۔ اس چیز نے نا بہت ساریاں پرانیاں چیزاں نا جیہڑیاں نا یاد کراتیاں کہ جس طرح اپنے مٹی دے جیہڑے برتن ہوندے سی، بئی پانی لئی گھڑا سی، فیر پینے والے جیہڑے کولے سی، فیر اس طرح ہی یعنی کہ سالن لئی وی مٹی دے برتن جیہڑے آ نا۔ نہیں، اوہ گھڑونجی تے گھڑا پیا ہوندا اپنے، اوہ گھڑونجی دا ہن گھڑا گھر گیا آ جاندا۔ تے گھڑونجیاں وی فیر کئی طرح دیاں، سادہ گھڑونجیاں، رنگیل گھڑونجیاں۔ تے اچھا۔ فیر برتن جیہڑے آ، بئی فیر اک تاں کچے برتن کوئی، فیر دوسرے پکے برتن، اوہ پکے برتناں چ آ جاندے سی پتل دے، کانسی دے، ہیں، تے تانبے دے۔ فیر اوہدے نال فیر ہور شیواں جڑیاں ہوندیاں سی، اوہ کلی کرن والے، ہیں، ہر سیزن چ یعنی کہ جیہڑا نا اوہ کلی والے آؤندے سی، اوہ بالکل نویں، یعنی کہ فیر اچھا اک ہور ہوندا سی۔ نا یار، کلی والیاں دی بڑی یاد کرائی۔ آواز تاں لائیں کیویں ہوندی سی؟ ہیں؟ بھانڈے کلی کرا لو۔ پرانے نویں کرا لو۔ ہاں، پرانے نویں کرا لو۔ واہ، واہ۔ بھانڈے کلی کرا لو تے پرانے نویں کرا لو۔ تے اچھا، فیر اک اس توں علاوہ نا اک گھراں چ اک بڑی سرگرمی ہوندی سی۔ جدوں عید ہوندی سی نا، اوہ فیر سارے گھر دی صفائی توں علاوہ جیہڑے ٹانڈاں تے برتن رکھے ہوندے سی نا، اوہ لاہے جاندے سی۔ اوہناں نوں فیر چنگا بڈھیاں نا رگڑا ماردیاں سی اک صفائیاں چ جیہڑا عین لشکدے، یعنی کہ جیہڑا وا نا۔ اچھا، دیکھ لو کہ اوہی یعنی کہ جیہڑے کوئی 10-20 بھانڈے ہوندے سی، ہیں، اوہناں نوں چمکانا ای اوہناں دی عید دا ساریاں توں وڈا جیہڑا وا نا انٹرٹینمنٹ سی۔ بڑی سوہنی گل چیتے کرائی اے۔ اسیں اکھاں نال اپنیاں نال دیکھیا وی ساڈی بی بی وی ایداں پڑچھتی توں بھانڈے لاہ کے سارے دھو لینے۔ ایہہ سال بعد ہوندا سی ایہہ۔ تے فیر ویہڑے دے وچ نا پہلاں تاں اونج گارا توڑی والا لپنا، فیر اوہدے اتے گوہا لپنا۔ جدوں گوہا لپی جاندا سی نا، جیہڑیاں مشکاں آندیاں سی، کہندے سی وی آہ کم پورا، عین عید دی تیاری ہو گئی۔ بن جاندے سی جیہڑا۔ ہاں، چپس لگ جاندی سی۔ تے اوہ گوہا مٹی اتے پھریا ہویا نا، بڑا سوہنا لگدا سی۔ فیر کئی مٹی چ رنگ وی پا لیندے سی۔ اوٹے دے کول جانا، اوتھے رنگ پا کے رتا۔ بالکل، رنگ برنگا جیہڑیاں چیزاں دیاں۔ تے اوہ فیر اس طرح ای گھراں چ جیہڑا وا نا، ویسے تاں بنھدے سی کھیس دریاں، غلیچے لائے ہوندے سی لوکاں نے، اوہناں تے اپنی دریاں کئی بیبیاں اپنا یعنی کہ جیہڑا نا کردیاں سی، اوہ کروشیے والا سرہانے کڈھنے۔ سویٹر۔ ہاں، سویٹر بنن، سلائیاں والا جیہڑا وا، اوہ نال گلاں کری جانیاں، نال گلاں تک تیار ہو جانا۔ اوہ کسے دن میں سویٹر دکھاؤں گا، ہن پیٹی کھولنی پینی، نہیں تے میں ہنے دکھا۔ اچھا، فیر اک سویٹراں دا ایہہ بڑا ہوندا سی، کہنا وی اوہ فلاں گھر کول ڈیزائن بڑا چنگا، اوہناں کولوں سویٹر لے کے آؤ۔ ہیں؟ اتے ناں لکھ دیندے۔ ناں وی اوہ تے فیر بہتے فیر جیہڑے زیادہ ہوندے سی وی کاریگر جیہڑے آ نا۔ تیرے لئی ریشمی رومال تے اتے تیرا ناں کڈھیا۔ میرے کول پیا سویٹر۔ بڑے ای چاواں نال۔ ہیگا تے یار، اوہ کسے دن دکھا لیا۔ ہاں۔ تے میرے کول ہیگا، پر میرے کول ناں والا نہیں ہیگا۔ ہاں۔ اونج آ۔ آہ دکھائیں پچھے بولدی۔ تے اوہ فیر اس طرح دیاں چیزاں، بہت اک لائن جیہڑی ہے نا لمبی ہے سی۔ بس اوہ آہستہ آہستہ فیر پانی لئی مشک سی۔ مشکاں۔ اوہ نہیں اسیں دیکھی۔ نہیں، اسیں دیکھی۔ ساڈے پنڈ چ مشک ای پانی پاندے سی۔ تہاڈے اوہ مثلاً تھلے پانی نہیں صحیح سیگا؟ ہاں، ساڈے پانی نہیں ٹھیک سی۔ ویسے ٹھیک وی جیہڑی جگہ تے ہوندا سی، کھوہاں دا پانی آندا سی نا جیہڑا، ایہہ نلکے تاں بعد چ آئے نا، پہلے کھوہاں توں فیر مشکاں دے ذریعے پانی جیہڑا وا نا جاندا سی۔ کھوہ اک انج کہہ لو جیویں آہ رکشے ہن پلانٹ دا پانی لے کے آندے آ۔ اودوں مشک ای آندے سی۔ ہاں، مشک ای آندے سی۔ ہاں۔ ایہہ تیل پی جاندی مرغی۔ تلکدی پھرے ہن۔ لے، مرغی سرھوں دا تیل کداں شوق نال پی رہی۔ آہو۔ ہیں؟ ایہنوں خشکی ہوئی آ۔ آہو، اوہ کہندے آ نا ڈنگراں نوں تیل دیو تے ایہہ وی جیہڑا وا نا اوہدے چ ای آ جاندے آ نا۔ ایہہ تاں رکھیا کراں گے جے پیندیاں۔ ہاں۔ دوئی نوں دسوگی ہے ہن وی میں پیا تے انج کر تے۔ ہاں، ٹیسٹ لگ جا۔ جا اوہنوں دس کے آ۔ ٹرکی بولی نہیں۔ چل نہیں بولدی، دفع کر۔ اچھا۔ رانا امر شہزاد صاحب، ایہہ تہاڈا تحفہ سر متھے تے۔ رب خیری سلامتی رکھے، تسیں خیری سلامتی آؤ پاکستان دے وچ، فیر رب ملاقات وی کراؤگا۔ بہت چنگا لگا۔ ہن اسیں آئے گئے پروہنے اگے نا، تے ایہہ رکھیا کراں گے ایہدے وچ چنگے۔ ہاں، نالے رانا صاحب نوں یاد کریا نالے تہانوں چیتے کریا کراں گے۔ جیوندے وسدے رہو جی۔ اچھا جی، ساڈے نا نویں جی آئے آ تے اوہ تہانوں دکھانے آں آ کے۔ آ جاؤ جی، آ جا۔ نویں جی آئے آ وی اوہ کیویں کر کے جوڑی تمبے والا تہانوں دسدا وی نویں جی کیہڑے آئے آ۔ اک تاں ساڈے کول دو خرگوش آئے آ۔ سانول پت، خرگوش تاں کڈھ ایہنوں۔ وی اک تاں نویں خرگوش آئے آ۔ تتلی ساڈی آنڈیاں تے بیٹھی اے، پر ایہہ گل نہیں کہندے پچ کرنی، سختی ہوئی۔ خرگوش کڈھ وی۔ چکوراں۔ ہاں، اورے نکلیا ہویا۔ کڈھ، کڈھ۔ آہ نواں آیا جی، آہ نواں خرگوش آیا جی۔ آہ دیکھو جی، ایہہ نویں رنگ آئے جی۔ ہاں جی، ایہہ دو آ جی۔ ایہدا کوئی ناں وی اس نسل دا؟ ایہہ پتہ نہیں جی۔ ایہہ نواں خرگوش اے جی، اک ایہہ خرگوش اے، اک خرگوشنی۔ کتھوں آیا؟ ایہہ سرگودھے توں آیا جی۔ ہاں، سرگودھے توں جی، تہانوں دکھاواں گے، اوہ وچ لے کے آئے ساڈے بھرا جی، خصوصی طور تے ساڈے واسطے تحفہ لے کے آئے۔ تے ایدھر ترے چلو، اوہ بوہا کھولیں کھڈے دا۔ تریا چل۔ ایہہ جی چڑیا گھر بناواں گے پورا۔ اچھا۔ فیر جی لگیا کروگا ایتھے۔ ہاں۔ جی تاں ہن وی خیر لگدا۔ ایتھے ترکی بنا دینا۔ ہاں، جدوں بہتیاں ٹرکیاں ہو جان گیاں، ترکی بن جو۔ آہ دیکھو جی، اک نواں تجربہ کریا جی، وی مرغی دے آنڈے رکھے آ ٹرکی دے تھلے، پیرو تھلے۔ جدوں 35 دن اتے بیٹھی نا، ٹرکی اتے بیٹھی رہی، اوہ بچے وی ٹرکی دے نکلے۔ آنڈے مرغی دے سی۔ آنڈے مرغی دے سی۔ کڈھ کے بھلا، پھڑ تاں، کیہڑا چوچا نکلیا؟ چوچا، ایہہ تاں مرغی دے ای آ۔ ایہہ تاں چوچے ای نکلے آ۔ نہیں، اوہ فیر سانوں بھلیکھا پیا۔ مرغی دے آنڈیاں چوں مرغی دے آنڈے بچے ای نکلدے آ، چوچے ای نکلدے آ۔ جیہڑے ٹرکی دے آنڈے آ نا، اوہناں دے وچوں ٹرکی نکلوگی۔ توں کہندا سی ٹرکی دا کیہڑا نکلیا؟ ایہہ ٹرکی دا؟ نہیں، نہیں، ایہہ وی چوچا ای آ۔ چوچا ایہہ۔ اچھا۔ ایہہ جی ساڈے کول تھوڑی جیہی غلطی ایہہ ہو گئی بئی اسیں نا اوہ آنڈے مرغی دے وی رکھ تے اکو دن تے ٹرکی دے وی رکھ تے۔ کرنا ایداں سیگا وی 10 کو دن ٹرکی دے رکھ کے نا فیر مرغی دے رکھنے سی، فیر اکو برابر نکلنے سی بچے۔ ایہہ ہن تاں بھاویں مسئلہ کرے، اٹھ جاوے پہلے ای آ۔ ہیں؟ نہیں، اٹھدی نہیں ہے، اوہ نکلن گے بچے۔ تے دعا کرو وی ٹرکی دا نکلے نہیں کوئی آنڈا، کوئی ماڑا موٹا۔ نہیں، کوئی تیڑ توڑ آئی ہووے۔ آئی تاں ہوئی تیڑ، ہے نا؟ رکھ دے۔ خراب ہے۔ نہیں، خراب ہے؟ چل چپ کر کے رکھ دے، کوئی نہیں، نکل جانا بچے۔ ہاں، ایہہ جدوں جانور بہندا نا جی سیوے تے، مرغی ہووے، ٹرکی ہووے، ایہہ ماڑا بہت ہو جاندا۔ ہن ایہہ ماڑی ہوئی پئی آ، کیوں ایہہ گھٹ نکلدی آ، اسیں اونج تاں رکھیا دانا پانی ایتھے، پر ایہہ جدوں نگھی ہو کے بہندی آ نا، ایہہ فیر اٹھدی نہیں چھیتی۔ بعضے ٹائم تے ایہنوں آ کے ایتھوں کڈھ کے بوہا لانا پیندا وی جھٹ پھر لا باہر۔ بس ایداں دا جناوراں دا حساب آ۔ تے ایہہ آ وی جے اللہ کرے ساڈے 8-10 آنڈے ہیگے آ۔ کنے آنڈے ٹرکی دے آ؟ اینے کو ہونے؟ ہیگے کوئی پنج ست ہے۔ پنج ست۔ ہاں۔ جے نکلے آ بچے تے ساڈے گھر the form بن گیا تے ایتھے پھردیاں سوہنیاں لگن گیاں۔ ہاں، ترکی بن جوگا۔ تے اچھا جی، ایہہ جی ساڈا نویں جی جیہڑے آئے سی دو، ایہہ چوچے کھاندے آ کوئی نہیں آنڈے آ دانے؟ نہیں، نہیں، اوہدے واسطے چاول منگا، چاولاں دا ٹوٹا۔ اوہ ٹوٹا پیا، اوہ لیا کے پا ایہناں نوں، ہیں؟ ٹھیک۔ ہاں، چولاں دا ٹوٹا پا تے ایہناں نوں سیون اپ دی بوتل پیا۔ چاولاں دا ٹوٹا تے گڑ پیس کے نا نال، ہاں، پیٹ صاف ہوندا فیر۔ اچھا، اچھا۔ ہاں۔ ایہدا شروع چ نا پیٹ بلاک ہو جاندا۔ ہن سیریلیک وی پیا ایہناں نوں۔ توں دیکھیں۔ تھلے بہہ کے لنگھی۔ ایہہ مرغیاں دا۔ ایہدے چ وی، اوہ دیکھیو، اوہ چ بیٹھی اے، چٹی ٹرکی بیٹھی اے۔ مرغیاں ساڈے کول ہن اللہ کرے دوبارہ ودھ رہیاں اک واری تاں۔ سندھی پیری؟ ہاں۔ سندھی پیوندی گول جگہ۔ ہاں۔ اوہ دکھائیں وی، اک ٹرکی ایدھر وی بیٹھی اے تے اوہ اپنے آنڈے آپ ای دئی جا رہی، آپ ای بیٹھی رہندی، سیوے تے بیٹھی۔ آہ دیکھو، ایہہ چٹے رنگ دی۔ اج کل موسم آ نا ایہناں دا سیوا ملن دا۔ ایہنوں مٹی لوا۔ تے اوہ تاں فیر بیٹھیاں۔ ایہدے تھلے دوجے آنڈے نہ رکھیں۔ نہ، ایہدے تھلے صرف ٹرکی دے رکھنے، رکھنے نہیں دوئے۔ آہ توت ساڈا ہل گیا سیگا، ہوا چلی۔ تے ایہنوں اک واری ایہنوں یار کٹیے شام نوں۔ ہاں، کٹ کے نا، نہیں، نہیں، اوہ سبل دے نال کٹاں گے۔ تے آہ ہن دسانگی جی لائی آ، اللہ کرے ہن رکیا۔ اچھا جی، اسیں جیہڑی سبزی لائی سی، آؤ تہانوں دکھائیے وی۔ نہیں، نہیں، ایہہ جم رہی۔ آہ دیکھو جی۔ ہاں، ایہہ بتھیرا کچھ لایا۔ آہ ویل آ، آہ نکلیا۔ اوہ دیکھ، آہ بوٹا۔ ایہہ اوہنوں سپر فوڈ جیہنوں سددا سی توں، ایہہ اوہ دانے لائے سی۔ سر، آہ چیز دیکھو، آہ کی آ؟ کیہڑا؟ ایہہ چوڑا جیہا پتا اے۔ ہاں، ایہہ ہن وڈے ہون گے تے پتا لگوگا، ایداں تاں ہن چیتے نہیں وی کتھے کی لایا۔ آہو۔ ایہہ بین آ۔ آہ بوٹا ساریاں نالوں وڈا۔ ایہہ بین آ۔ آہو۔ آہ وی بین۔ آہ بوٹا وڈا۔ بینز اوہ جیہڑے۔ ہاں۔ ہاں۔ جیہدی کافی بندی اے، کافی بینز۔ ایدھر آ۔ پتا نہیں اوہ پکا کے کھاندے ہونے۔ ایدھر اوہ جم کوئی نہیں رہے۔ لوبیا، موٹا لوبیا تاں نہیں وڈا جیہڑا؟ لوبیا، اوہ لوبیا سی؟ نہیں، نہیں۔ لوبیا طرح دا ای سی۔ اوہ بینز ای آ۔ ہاں، اوداں دا ای سیگا۔ فیر اوہ جدوں، ہاں، ہاں، اللہ کرے نکلے آئے سارے۔ ایہہ ماشاءاللہ آئے بس دناں چ۔ ہاں۔ ہاں، آہ دیکھ، اوہ دکھاؤ جی، وڈے وڈے ہو گئے۔ ایہہ اسیں نا جی ایہناں نوں نہ سپرے پانی، نہ کھاد پانی۔ نہیں پانی؟ نہ۔ آرگینک سارا ایہنوں۔ ہاں۔ آرگینک رکھنا ایہنوں۔ ہاں۔ نیچرل خوراک دے اتے ہے۔ ہاں، آہ روڑی پائی آ ہیٹھاں۔ ہاں، ہاں۔ تے اتے فیر ہن ایہنوں اسیں دیسی سپرے جے کرنا ہوئے نا جی، نم دے پتیاں دا، ہاں، ہاں۔ اوہ کر کے تے اوہدا سپرے اک دو مار۔ آہو، کئی بندے دسیا ساڈا چڑھدے پنجاب چ نا، تے اوتھے ساڈے کردے آ زمیندار، اوہ کہندے آ وی جیہڑیاں اپنی ایہہ تجربہ کرو، کامیاب ہو جاؤ تے لوکاں نوں کینسر توں بچاؤ۔ ایہہ جیہڑیاں سپریاں سپروہاں، ایہہ کینسر آ نرا۔ تے ہولی ہولی اللہ نے چاہیا تاں ساڈے ملک چ وی ایہہ لوکاں نوں شعور آ جاؤگا، کوئی مت آ جاؤگی تے ایہہ سپریاں کھاداں توں بچن لگ جان گے۔ تے اوہ سانوں، ہاں جی، اوہ دسدے آ جی سانوں وی اوہدے چ کیہڑی کیہڑی سپریاں کرنیاں، لسی دیاں، گڑ دیاں، یا کداں کداں کرنیاں ہے۔ اچھا۔ اوہ فیر جدوں کراں گے، فیر اسیں دس داں گے۔ صحیح۔ اچھا جی، اک ماڑی جیہی نگاہ مرانی آ بوٹیاں نوں، بئی اسیں بوٹے لائے نا، تے وی اوہ کتھے گل ایس ٹائم کھڑی اے۔ آہ توں لا لا اک۔ آہ دیکھو جی، امب نے پھوٹ کڈھ لئی۔ آہ پھوٹ کڈھ لئی لا کے تے۔ گڈ۔ ہاں، آہ نواں پھٹ رہیا۔ ایہہ دسہری اے۔ دسہری؟ نہیں، ایہہ چٹا چونسا، دسہری آ اوہ۔ اچھا۔ ایہدا ٹیگ لا دیو نال، ٹیگ بنا کے ٹیگ لٹکا دے۔ ایہہ اونج ای چیتنا، دو بوٹے آ ٹیگاں۔ صحیح آ۔ ہاں۔ اچھا۔ ایہہ جی مٹھا؟ ایہہ مٹھا۔ باقی کھاواں گے، پتا لگوگا وی کنا کو مٹھا۔ ایہہ چیز اے جی۔ واہ جی واہ۔ ایہہ چیکو لگے۔ تے ہاں، چیکو لگ گئے۔ ایہہ ٹرانسفر کرن توں بعد لگے یا پہلے ای لگے ہوئے سی جدوں لیاندا؟ ایہہ توڑی نا، ایہہ پال پانی ہے، ایہہ اودوں وی لگے سی۔ اچھا، اچھا۔ اودوں وی لگے۔ اچھا، ایہہ نا اپنا آہ دوئے آہ بوٹے سارے چل گئے۔ ایہہ ہاں پت، میں آیا، کھلو اک منٹ، میں آیا۔ آ جا وے، آ جا۔ اچھا جی، آہ انار لائے آ۔ زاہد صاحب، تسیں وی انار لائے آ اوتھے؟ جی، انار لائے جی۔ ہاں۔ ایہہ نا فروٹ والے پودے مربعے چ ہونے چاہیدے آ۔ ہاں جی۔ نیانے جان نا تے کچھ ایہہ کھا کے آن۔ ایہہ نا، ایہہ میں کہندا جیہڑا فروٹ دا پودا ہوندا نا جی، ایہہ گنھیا گنھایا آٹا، ہاں، تے پکیا پکایا سالن۔ سالن۔ وی جتھے تہانوں بھکھ لگی اے، تسیں توڑ کے کھا لیا۔ ہن جے تسیں مربعے آ، تہاڈا مربع گھر توں دور آ۔ ہاں، دور آ۔ تسیں تاں روٹی اڈیکنی آ نا، ہاں، وی کیہڑے ٹائم پک کے آؤگی۔ ہاں۔ تے آہ دیکھو جی، آہ بانس لایا میں، آہ بانس چل گیا۔ چل گیا۔ ہاں جی۔ آہ بانس چل گیا، اللہ کرے۔ بڑا قیمتی بانس آ۔ ایہہ بانس کیہڑا بنوگا، اوہ میں تہانوں دکھانا۔ ایہہ بانسری والا بانس بنوگا۔ ایہہ بانسری والا وی نہیں، ایہہ دوآ بہت سوہنا لگدا۔ آہ دیکھو نیانیاں نے، ہاں، آہ دیکھو جی ہیٹھاں کداں ڈھیر لگے پئے۔ ایہہ لوچا۔ بند کر۔ آہ لوچا لگیا۔ آہ دکھاؤ جی۔ لے ہن، نہیں، ایہہ تاں کوڑا نا، ایہہ اجے۔ اجے کھان والا نہیں ہویا۔ نہیں، اوہ اُپر آ ٹھیک۔ پھل بتھیرا لیا، ایہہ تاں بہت نیانیاں نے توڑتا نا اوہ۔ نہیں، میرے وی لگیا بہت، پھل بہت لگدا نا۔ اوہ کنک وڈھدے سی نا۔ کامیاب اے پودا۔ ہاں، اوہ وڈھدے وڈھدیاں نے نا۔ آہ وی انار آ جی۔ ہاں، بھریا کھڑا۔ نہیں، لیکن ایہہ میچور ہوندے نیں انار، پکدے نیں ایہہ؟ ہاں، پکدا۔ تھیلیاں تھولیاں چڑھانی پیندیاں، ایسے طرح ہو جاندا؟ نہیں، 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 ایداں ای پک کے آپے تر کے گھر آ جاندا۔ واہ، سیانا انار لایا تسیں۔ تیرا لوچا پک گیا؟ ہاں، پک گیا۔ میں تاں توڑ کے لیایا شاپراں دے وچ نا، تے اوہ لا کے پیل پاتی اوہناں دی۔ اچھا۔ ہاں۔ کیویں دا نکلیا؟ بہترین۔ بڑے، جس طرح آلو بخارا ہوندا نا، سیم اوہی ٹیسٹ آ۔ بابا، لسی پیتی؟ فیر آ جا اوتھے لسی پی لا آ کے۔ ایہہ جی اسیں آہ سبزی آ، ایہنوں ایہہ بینگن آ؟ ہاں جی، ایہہ بتاؤ آ۔ اچھا۔ تے ایہنوں اسیں سپرے نہیں کری۔ ایہہ وی اوہی آرگینک؟ ایہہ اوداں دے اوداں ای۔ اچھا۔ بغیر سپرے توں۔ اوہ لگا وی آ بتاؤ، دکھاؤ ذرا۔ اوہ وڈا بتاؤ۔ لے۔ آہ بتاؤ آ جی لگیا۔ ایہہ نکے نکے بوٹیاں نوں ایڈے ایڈے لگے۔ تے اچھا جی، میں جیہڑے بانساں دی گل کردا سی نا وی بانس اوہ کیہڑے بنن گے، جوڑی تنبے والا دسدا وی آہ دیکھ، آہ دیکھ، ایڈے سوہنے لگدے آ۔ آہ بانس آ جی، ایہہ میں نا جڑاں کڈھ کے لیایا سی۔ اک تھاں دے اُتے ایہہ بانس کھلوتا سیگا، اوتھوں دیاں میں جڑاں کڈھیاں، جڑاں کڈھ کے لیا کے جڑاں لائیاں سی تن، تے آہ دیکھ لا، پورا اوہلا بنا تا۔ کسے بندے نے واڑ کرنی ہووے یا کہوے وی میرا گھر سوہنا لگے، گھر میرا ٹھنڈا رہوے، اپنے گھر دے چار چفیرے سوٹی والا بانس لا لو۔ ہاں۔ تے ایتھے ہن نا پانی والا، دیکھیں پت، ایتھے پانی والا نا، ایتھے ٹویا سیگا۔ ہاں۔ تے میں لیا کے نا اک سیندھ جیہا لاتا۔ ایہہ اک سیندھ ہوندا پھلاں والا۔ ایہناں نوں کور کر لیا ساریاں نوں۔ میں کہندا ایہنے ہن پھل کڈھنے آ، وچوں کوئی پھل شاید ہون وی۔ کیمرہ مین صاحب، تھوڑا جیہا ایں نوں ہو کے پھل دکھایو۔ کیمرہ فوکس کرو۔ آ پیازی کیوں کٹ کری جانا؟ آ ہیٹھاں پھل دکھ رہے جی؟ ہاں، ایہہ پھل ایداں دے نابی جیہے گلابی جیہے پھل آ، جامنی، جامنی پھل آ۔ ہاں، جامنی۔ جامنی پھل آ، بہت سوہنے لگدے آ۔ جیہڑا ٹویا دیکھیاں گندا لگدا سی، اوہ ٹوئے نوں ہن دیکھ کے بندے کہندے آ، یار، کیا بات آ۔ لے، اینی کو گل ہوندی اے۔ تے بانس لاؤ، آہ بانس اک اوہ لایا، اوہ وی دکھاؤ جی۔ ہاں، ہاں۔ آہ بانس، ایہہ وی پھٹ گیا۔ ایہدی جڑ لینی پیندی اے، کوئی وی شاخ لا دیو؟ جڑ لگدی۔ اچھا۔ ہاں، اتوں جڑوں کڈھنا۔ جڑوں، جڑ کڈھنی اے۔ ہن ایداں ایڈا بجھا نا، ہیٹھاں جڑ آ۔ کوئی پاسا وی ایہدا کڈھ کے نا جا کے تسیں ورتر چلا۔ کوئی موسم دا کوئی حساب اے، جدوں مرضی لا دیو؟ موسم، موسم۔ ہن لگ سکدا اج کل چ؟ ہن جے تاں رہیا بدل جیہا مہینہ، فیر تاں ایہہ چل جوگا۔ اولا تاں ہن کوئی اگست ستمبر چ لائیے، اگست ستمبر۔ ساؤن بھادوں چ۔ اگست ستمبر چ۔ نہیں، ساؤن بھادوں چ۔ ساؤن بھادوں مہینہ جیہڑا۔ ٹھیک۔ ہاں، ہن ساؤن بھادوں چ لگنے آ، یا جیہڑا ہن آہ 2 مہینے لنگھے آ۔ ہاں۔ تے، ہیں؟ ہاں، آہ وچ اسیں گنڈھے وی لائے آ جی، آہ گنڈھے وی دکھا دے۔ تے ایہہ گنڈھے وی بغیر سپرے والے آ، ایہہ وی اسیں گھر کھانے۔ ایہہ اتوں توڑی جا، اینا سارا نہیں آنا چاہیدا۔ ہاں، اوہ فیر تھلے گنڈھا نہیں بندا۔ ایہہ اتوں توڑ۔ آہ دکھا دیو جی، آہ گنڈھا جی۔ ایس ٹائم گنڈھیاں نوں جیہڑے چھتر پھر رہے آ نا جی، اوہ تہانوں اسیں دس نہیں سکدے۔ اچھا، چھتر وی دو طرح پھرے جی۔ ہاں۔ ایس واری جیہڑی اوہ ایہدی سی نا کن، پنیری جیہنوں آپاں کہندے آں، اوہ بڑی دو نمبر چلی آ۔ ہاں، مہنگی وی۔ بھکھاں اتے وڈیاں وڈیاں تے تھلے کوئی گنڈھا ہے ای کوئی نہیں۔ ایہہ جی جیہڑی شے دا بی مہنگا ہو جائے نا، مڑ کے اوہ فصل رلدی آ۔ ہاں۔ ایہہ ساڈے بزرگ دسدے سی۔ 1 لکھ روپئیے دا کلے دا کن لبھیا سی۔ ہاں۔ تے جنہے جنہے گنڈھے لائے نا، ایہہ تاں ساڈا گھر دا۔ ہاں۔ جنہاں نے کن مل لیا سی تے اوہ بندے رل گئے۔ ایس ٹائم میں تہانوں دکھاؤں گا، ایس ٹائم جیہڑا گنڈھے دے جا کے تہانوں وکھرے فلم بنا کے دکھاواں گے وی ایس ٹائم کی بھا وک رہی اے تے کی بن بنا رہیا۔ السلام علیکم۔ سیانے کہندے وی اگ پانی دشمن ہوندے، پر بندے نوں دوویں نہیں چھڈدے، چاہے اگ چ سڑے تے چاہے پانی چ ڈبے۔ ایس ٹائم دیکھو، کنکاں دے وڈھین دے دن آ۔ تہانوں پتہ وی جدوں ایہہ واڈھیاں دے دن ہوندے نا تے نھیر نھور چلدے آ۔ ہن آہ ایس پاسے دکھایو جی، آہ اج گرد غبار چڑھیا، ایہہ گما جیہا بنیا تے گرد چڑھی، جیویں نھیر آن لگا۔ نھیر چل وی رہیا، مٹھی مٹھی ہوا، پر نھیر کسے نے بنھ تا۔ اج کل امباں والے بنھ دیندے آ۔ اوہ گل ایداں چیتے آئی وی اک تاں نا سیانے کہندے پرائی اگ چ سڑدا کوئی نہیں بئی، اپنی سر تے لینی پیندی آ۔ ہن ساڈے فیر اک واری نا اج خبر ملی آ وی نال دے پنڈ چ کنک سڑ گئی۔ ہوا چلی آ نا تے اوہ اگ دی چنگاری پئی تے کنک سڑ گئی، کنک وی خاصی سڑ گئی۔ تے زمینداراں دی ایہہ 6 مہینے دی فصل آ تے سال اوہناں نے گھر رکھنی ہوندی، سال گھر رکھ کے کھانی ہوندی، 1.5 سال دی فصل آ۔ تے جے ایہہ سڑ جے نا بندے دا منکا ٹٹ جاندا۔ اج میں خصوصی گل ایہہ کرنی سی وی جنے وی پنڈ آ، سارے پنڈاں والے، ہر پنڈ والا ایہہ بندہ کم کرے۔ مینوں اک نا ساڈے کینیڈا دے وچوں اک سردار پتر دا وی ٹیلی فون آیا، اوہ کہندے وی اسیں اپنے پنڈ چ کیتا، تسیں وی اپنے پنڈاں دے وچ ایہہ کم کرو۔ اوہ کم کی آ وی ساڈے شہراں دے وچ ٹیشن بنے آ اگ بجھان والے۔ جد نوں اوہ آندے آ، ایہہ کنکاں ہوندیاں پٹرول، ایہہ بھبکا مار کے نا کلا سڑ جاندا۔ تے اوہ جد نوں اوہ پہنچدے آ، فیر اوہ اگے بجھانی کی آ، جد نوں تاں آپے سڑ کے بجھ جاندی ہر شے۔ وی اوہدا حل ایہہ کریے وی سارے پنڈ والے رل کے نا ہر پنڈ چ اک ٹینکر بنے، اک ٹینکی بنے۔ ٹینکی اوہ وی جیہدے اگلے پاسے پمپ لگا ہووے، گانہہ ٹریکٹر نوں پیندی ہووے۔ جتھے کتے ایداں دی گل ہووے نا، اوہ ٹینکی بھر کے کھڑائی ہووے، وی جتھے پتہ لگے نا وی ایداں، نال ای ٹریکٹر پایا، جا کے کھیتاں چ نا اوہ اگ بجھاتی۔ ایہہ کم بڑا ضروری ہو گیا۔ فیر اوہ ٹینکی، ایہہ نہیں وی صرف کنک دی اگ بجھان واسطے، خدا نخواستہ اللہ نہ کرے اوہ کتے پنڈ دے وچ کسے تھاں تے وی اگ لگے، کسے ہٹی تے اگ لگے تے اوسے ٹائم اوہ ٹینکی جاوے، جا کے اگ بجھا دیوے۔ ایہہ سنیہا بہت ضروری آ۔ اس سنیہے نوں ہن سمجھ آؤگی جنہاں دی کنک سڑی آ، جنہاں دے اگ چ نقصان ہوئے آ، وی جے کتے اس ٹائم لاگے ایداں دی ٹینکی ہوندی نا، 5000 لیٹر والی ہو جاوے، بہتی نہیں تاں اوہ جتھے کتے وی ایداں دا موقع بنے نا، اوہ جا کے اوتھے پانی سٹ کے بندہ اگ کنٹرول کر لیندا۔ فیر تسیں ایہہ دیکھو بئی پنڈاں شاواں تے خوشی غمی دے اتے پانی چھڑکن دی لوڑ پیندی اے۔ کتے کوئی ایسی تھاں ہووے جتھے بندہ گراؤنڈ چ پانی چھڑک لیندا، شے بنی ہووے نا، سیانے کہندے کم آ جاندی۔ وی جے اوہ ٹینکی کسے پنڈ والے نے بنائی ہووے نا، تاں اوہ کئی تھاں تے اوہناں دے کم آنی۔ جے کسے نے کسے تھاں تے رکھ لائے آ تے اوہ رکھاں نوں جا کے پانی دے دتا، جدوں ورتارے چ آ جاندی شے۔ فیر ہن اسیں کئی واری دیکھیا، کسے دا ویاہ ہوندا نا، کسے نے کوئی پروگرام کرنا ہوندا تے دوروں دوروں شہروں ٹینکیاں لیا کے اوہ پانی چھڑکدے ہوندے، اوتھے اوہ کم کردے۔ جے اوہ اک ٹینکی ہر اک پنڈ دے وچ سانجھی کھلوتی ہووے، سانجھی ہووے اوہ، تاں اوہ کیہڑا زور لگن لگیا؟ ٹریکٹر سارے پنڈ کول آ، جیہدا دل کرے جا کے پا لوے تے جا کے ورت لوے۔ تے ایہہ جی، اج دا سنیہا سیگا بڑا ضروری وی ایہہ جیہڑی ٹینکی آ نا، اک ضرور بناوے ہر پنڈ والا۔ ایہدے چ کنے کو پیسے لگدے آ؟ اچھا، ایہہ گل ہوندی، کہن تے کرن چ فرق ہوندا۔ اسیں ایہہ گل کہہ نہیں رہے، اسیں اپنے پنڈ دے وچ ہن بناواں گے تے اسیں اوہ ٹینکی جدوں بنا کے تہانوں دکھاواں گے نا، سانجھی ٹینکی بناواں گے تے اوہ تہانوں دکھاواں گے وی اینے کو پیسے لگدے، وی ایڈی کو ٹینکی اینا کو خرچہ ہوندا۔ ایتکی جیہڑی ہونی سی، نقصان ہونے سی ساڈے کسان بھراواں دے، اوہ اسیں بھوگ لئے سر تے۔ پر ہن گاہاں نوں اسیں کوشش کراں گے وی اوہ وڈی ٹینکی بناواں گے، بنا کے اوہ تہانوں دکھاواں گے وی کہ اسیں بنا لئی آ۔ باقی جنے پنڈاں والے آ وی سارے پنڈاں والے وی اوہ ٹینکی بناؤ۔ سانجھی ٹینکی بنا کے اک تھاں تے کھڑی ہووے، جیہنوں لوڑ ہووے، جد لوڑ ہووے، اپنی پا کے ورت لوے۔ فیر اوہ ہور ورتاریاں چ وی آندی، جداں تہانوں دسیا۔ تے اچھا، نھیر ہو، ہن ایس ٹائم شام ہو گئی آ تے ایس ٹائم کہہ لو وی معلوم ہوندا وی جیویں نھیر چڑھوگا، کوئی موسم خرابی وی دسی آ۔ اج مینہہ دسیا سی، مینہہ اج پیا نہیں۔ پرسوں کوئی کن من جیہی وچ ہویا، جیویں کہہ لو وی بوندی ورگے نا دانے گرے آ گڑیاں دے، اولے گرے، گڑے پئے نکے نکے بوندی ورگے، تے رب نے بچا لیا تے اوہی وڈے پے جاندے، کم ہو گیا سی۔ تے ایتھے اک واری بٹن دب۔